انسانی حقوق دی معتبر عالمی تنظیم ایمنسٹی انٹرنیشنل سن اپنی تازہ ترین رپورٹ پیش بھارت دے شفاق اور ظالم چہرے تھی نقاب لاڑ چھڑیا ہے۔ ایمنسٹی انٹرنیشنل سن اسٹیٹ آف دی ورلڈ ہیومن رائٹس 2020-21 دی سالانہ رپورٹ وچ انسانی حقوق تھی متعلق بھارت دا اصل چہرہ بے پردہ کر دیتا ہے۔ ایمنسٹی انٹرنیشنل سن مقبوضہ جموں کشمیر بے شہری آزادیاں تھی متعلق بھارتی دعویاں دی قلی کھول دیتی ہے۔ ایمنسٹی دا آکھنا ہے کہ مقبوضہ جموں کشمیر بے شہری آزادیاں اور مواصلاتی ذرائع اتے پابندی دا سلسلہ جاری ہے۔ مقبوضہ کشمیر بھی تعینات بھارتی فوجیاں اور پولیس اہلکاراں سن ماورائے عدالت قتل و غارت گری دا سلسلہ جاری رکھا، لیکن ان تمام معاملات پہ بھارتی فوجیاں اور پولیس اہلکاراں کو کھلی چھٹی حاصل ہے۔ رپورٹ وچ آکھا گیا ہے کہ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی ظلم دے احتساب دا مطالبہ کرنا والیاں دے آلے دوالے گھیرا تنگ کیتا جا رہا ہے، جبکہ میڈیا دا گل کٹنا واسطے انہاں تے سخت پابندیاں مسلط کر کے چپ کرایا جا رہا ہے۔ ایمنسٹی انٹرنیشنل سن اپنی رپورٹ وچ اس سلسلے وچ 18 صحافیوں اتے پولیس دی طرفوں جسمانی حملہ یا انہاں کو تھانیاں وچ طلب کیتے جان کو بطور مثال پیش کیتا ہے۔ ایمنسٹی دا آخنا ہے کہ 2020 وچ جدوں جموں کشمیر وچ بھارتی حکومت دی طرفوں ایک نویں میڈیا پالیسی متعارف کروائی گئی تے اس وچ اختلاف رائے کو دبانے واسطے مزید کوششاں کیتی گئیاں۔ رپورٹ وچ آکھا گیا ہے کہ بھارتی حکام دی طرفوں تنظیم دے بینک اکاؤنٹس پیشگی نوٹس تھی بغیر منجمد کیتے جان تھی بعد ایمنسٹی کو بھارت وچ 30 ستمبر 2020 وچ اپنا کام کاج بند کرنے ہوتے مجبور کیتا گیا۔ رپورٹ وچ آکھا گیا کہ بھارت وچ پرامن احتجاج اور ناقدین کو چپ کرانا واسطے مودی حکومت سن بھارت بھر وچ غیر قانونی پابندیاں دا سہارا کیتا۔ بھارت بھر وچ انسانی حقوق دے کارکناں کو بغیر کسی الزام اور مان مانے مقدمات دے تحت اکثر گرفتار کیتا جاندا رہا۔ ایمنسٹی انٹرنیشنل دا آخنا ہے کہ بھارتی پولیس سن غیر قانونی طاقت دا استعمال کر کے شہریت ترمیمی بل CAA مخالف مظاہراں اور بھارتی حکومت دی طرفوں متنازع زرعی قوانین دے خلاف زمینداراں دے احتجاج کو روکنا دے نام تے انسانی حقوق دی سنگین خلاف ورزیاں کیتیاں۔ ایمنسٹی سن CAA مخالف مظاہراں زمینداراں دے احتجاج اور دہلی مسلم کچھ فسادات تھی نبڑن دے دوران طاقت دے استعمال تے بھارت دی شدید مذمت کیتی۔ ایمنسٹی دا آخنا ہے کہ فروری 2019 وچ دہلی وچ ہون والے مسلم کچھ فسادات دے دوران دہلی پولیس سن حملہ آوراں دا کھلے عام ساتھ دینے دے علاوہ معصوم لوکاں کو دوران حراست بدترین تشدد دا نشانہ بنایا۔ بھارت بین الاقوامی معاہدے دی خلاف ورزی کرنے والا مہذب دنیا واسطے ایک چیلنج ہے۔ عالمی برادری کو ہر صورت بھارت کو انصاف دے کٹڑے وچ کھڑا کر کے اس کو انصاف تھی نسن نہیں دینا چاہیے تاکہ انصاف دے تقاضے پورے کیتے جا سکن۔